چلو جی 10 محرم دی چھٹی ہے، گیند بیٹ پھڑیا، چلو جی کرکٹ کھیڈن ٹر چلیے۔ انہاں نوجواناں نوں انہاں نہیں پتا اے دن کرکٹ دا نہیں، اے دن تاش دا نہیں، اے دن گیم کھیڈن دا نہیں، اے دن سیر و تفریح کرن دا نہیں، اے دن حضرت جناب زہرا دے بچیاں دا دن ہے۔ اس دن بہت وڈا واقعہ ہویا ہے، حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی شہادت دا دن۔ کس پاسے اسی ٹر پہ ہیں؟ اسی سیراں کرن جا رہے ہیں 10 محرم، 9 محرم دی بھی چھٹی ہے، 10 محرم دی بھی چھٹی ہے۔ لوگ اپنی ڈیوٹیاں دے پہلے ہی حساب لایا بھی میں مری جانا ہے، کوئی کہہ رہا ہے میں فلانی جگہ تے جانا ہے، کوئی کہہ رہا ہے میں فلانی جگہ تے جانا ہے۔ یہ تے دن آلے نبی دے غم وچ رون دے دن سن، یہ تے قرآن پڑھن دا دن سی، یہ تے نماز پڑھ کے انہاں واسطے دعا کرن دا دن سی۔ بابا 10 محرم نو ہویا کی آل نبی دا کنبہ ذبح ہو گیا، حضرت امام حسین علیہ السلام دے بچے ذبح ہو گئے۔ میں ایسے بابے آؤ تو انہوں خانہ 10 محرم نو بے کے تاش کھیڑ دے پینے، تاش جوا کھیڑ دے پینے، لڈو کھیڑ دے پینے 10 محرم نو۔ وہ اینا نہیں پتا یار چلو تساں کچھ نہیں کرنا، وہ اس دن نو تے ادب نال مناؤ، اس دن دا تے تھوڑا احترام کرو، اس دن تے اپنی اندر دے نفس نو جنجوڑو کہ آج ہویا کیے، اس دن دی مناسبت کیے، اس دن دا تعلق کیے۔ کیا لڈو کھیڑ کے سارا دن گزارنا جے؟ کیا کرکٹ کھیڑ کے سارا دن تسی صرف کر دینا، سارا دن خرچ کر دینا؟ اے چاند چڑھن والا ہے نا جی ان قریب محرم دا، تے اس چاند دے حوالے دے نال 10ویں محرم ہونی ہے نا، تے ساڑھے کچھ ایسے نوجوان ہوندے نے، کچھ ایسے بندے ہوندے نے کہ جڑے انتظار کردے ہوندے نے کہ 10ویں محرم دی چھٹی کدوں آوے، تے 2 دن چھٹیاں کٹھیاں آ جان تے اسی سیر کرن نکل جائیے۔ ایسے تسی ویکھو اے 10ویں محرم دے کوئی بندہ مری لے کے اپنی بیگم نو بچیاں نو لے کے جاندہ ہوئے گا، کوئی بندہ نران کگان جاندہ ہوئے گا۔ اس قوم نو اینا نہیں پتا کہ 10 محرم نو کڈا وڈا واقعہ ہویا ہے۔ بابا کسے دے کار فوتگی ہو جائے، کسے دے کار فوتگی ہو جائے، کسے دا خاندان دنیا تو چلا جاوے تو سیرہ کردہ ہے، وہ تفریح کردہ ہے، وہ خوشیاں مناندہ ہے۔ ساڑھے مسلمانہ وے ساڑھی قوم وچ ایسے بندے بھی آنے، چلو جی 10 محرم دی چھٹی ہے، گیند بیٹ پھڑیا، چلو جی کرکٹ کھیڈن ٹر چلیے۔ انہاں نوجواناں نوں انہاں نہیں پتا اے دن کرکٹ دا نہیں، اے دن تاش دا نہیں، اے دن گیم کھیڈن دا نہیں، اے دن سیر و تفریح کرن دا نہیں، اے دن حضرت جناب زہرا دے بچیاں دا دن ہے۔ اس دن بہت وڈا واقعہ ہویا ہے، حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی شہادت دا دن۔ کس پاسے اسی ٹر پہ ہیں؟ اسی سیراں کرن جا رہے ہیں 10 محرم، 9 محرم دی بھی چھٹی ہے، 10 محرم دی بھی چھٹی ہے۔ لوگ اپنی ڈیوٹیاں دے پہلے ہی حساب لایا بھی میں مری جانا ہے، کوئی کہہ رہا ہے میں فلانی جگہ تے جانا ہے، کوئی کہہ رہا ہے میں فلانی جگہ تے جانا ہے۔ یہ تے دن آلے نبی دے غم وچ رون دے دن سن، یہ تے قرآن پڑھن دا دن سی، یہ تے نماز پڑھ کے انہاں واسطے دعا کرن دا دن سی۔ بابا 10 محرم نو ہویا کی آل نبی دا کنبہ ذبح ہو گیا، حضرت امام حسین علیہ السلام دے بچے ذبح ہو گئے۔ میں ایسے بابے آؤ تو انہوں خانہ 10 محرم نو بے کے تاش کھیڑ دے پینے، تاش جوا کھیڑ دے پینے، لڈو کھیڑ دے پینے 10 محرم نو۔ وہ اینا نہیں پتا یار چلو تساں کچھ نہیں کرنا، وہ اس دن نو تے ادب نال مناؤ، اس دن دا تے تھوڑا احترام کرو، اس دن تے اپنی اندر دے نفس نو جنجوڑو کہ آج ہویا کیے، اس دن دی مناسبت کیے، اس دن دا تعلق کیے۔ کیا لڈو کھیڑ کے سارا دن گزارنا جے؟ کیا کرکٹ کھیڑ کے سارا دن تسی صرف کر دینا، سارا دن خرچ کر دینا؟ اس دن نو کی کرنا سی؟ فجر دی نماز پڑھو، نماز پڑھ کے غسل کرو، غسل کر کے اچھے کپڑے پاؤ، 10 محرم نو اچھے کپڑے پا کے خوشبو لا کے اپنے قبرستان جاؤ۔ لوگی سارا سال نہیں جاندے ماں دی قبر تے، باپ دی قبر تے، بہناں دیاں قبراں تے، اپنے قبرستان جاؤ۔ میرے نبی نے فرمایا قبرستان جایا کرو، موت دی یاد ہوندی ہے۔ اور اس دن جس دن کربلا دا واقعہ ہویا 10 محرم دا، تسی اپنی ماں دی قبر تے جاؤ، اپنے باپ دی قبر تے جاؤ، رشتہ داراں دی قبر تے جاؤ، اور سوچے آجے کہ کڈی وڈی قربانی جناب مولا علی دے پتر نے دی تھی اس دین واسطے، اس ایمان واسطے، اس قرآن واسطے۔ اگر وہ قربانی نہ دیتی جاندی تے انج دین دی تصویر ساڑھے سامنے نہ ہوندی، انج اسلام اذان نماز ساڑھے سامنے نہ ہوندی۔ او یار اے دن یاشی دا دن نہیں،
یہ دن ہاسا مزاق دا دن نہیں، 4 بندے اتھے بیٹھے، 4 بندے چاہ والی دکان دے بیٹھے تے انڈیا دیا فلماں لائیاں نے 10 محرم ویکھ لو تسی سڑکاں تے جا کے ہوٹلاں تے جا کے ویکھ لو کیڑا مسلمان ہے جڑا 10 محرم نو گانے لا کے بیٹھا ہے یار 10 محرم نو انڈیا دیا فلماں لا کے بیٹھا ہے تو ڈرامے ویکھ رہے ہیں 10 محرم نو تنو پتہ ہی نہیں اسلام دے اندر ہویا کہ یہ 10 محرم نو اس واسطے مسلمان بھائیو اس دن دی قدر کرو خدا را اس دن نو سمجھو قرآن پڑھو قرآن نہیں پڑھ سکتے یار وضو کر کے اپنے بچیاں نو بٹھا کے آکھو یا زہرا اسی ہور تے کچھ نہیں کر سکتے اسی تواڈے بچیاں نو سلام عقیدت پیش کر سکنے ہیں تواڈے غم وے دے اندر شریک تے ہو سکنے ہیں اس واسطے اے عیاشی دا دن نہیں 10 محرم اے تاش تے جوا کھیڈن دا دن نہیں 10 محرم اے سیر و تفریح کرن دا 10 محرم دا دن نہیں اے قرآن پڑھن دا مسجد چون دا اور اس دن علماء فرماندے نے تو جیڑی دعا کریں گا اللہ قبول فرمائے گا 10 محرم نو جیڑی دعا کریں گا اللہ قبول فرمائے گا کیوں ساڈا ایمان ہے اسی حسین ابن علی دے نال کی دے نال بولو اسی حسین ابن اسی جناب زہرا دے بچیاں دے نال ساڈا یزید نہ تعلق کوئی نہیں اے یزیدیاں دے کام نے تاش کھیڈنی جوا کھیڈنا لڈو کھیڈنی اے جناب والا میں اگلے دن چند سال پہلا 10 محرم نو ایک جگہ تے اشتہار لکھیا ویکھیا کہ اشتہار تے لکھیا جی 10 محرم نو فلانی جگہ تے کتیاں دی لڑائی ہوئے گی اے مسلمان نے کل قیامت والے دن زہرا پاک دے پاک بچیاں دے سامنے کیڑا منہ لے کے جائیں گا کہ تو چودھری ہو کے تو 10 محرم نو کتیاں دی لڑائی کرا رہے ہیں تو 10 محرم نو مرگیاں دی لڑائی کرا رہے ہیں اے یزیدی کم تے میں کہنا جڑا یزیدی نسل وچوں انہوں حسین نال کی لگے انہوں میرے لجپال آقا حسین نال کی لگے انہیں یزیدی کام کرنے نے کیونکہ خون دا اثر ہوندہ ہے بابا جی جڑا خون ہوئے نا رگاں وچوں دا اثر ہوندہ ہے جڑا جس خاندان وچوں ہوئے او دے مطابق چلدا ہے اس واسطے اسی 10 محرم نو اس طرح نہیں گزارنا ضائع نہیں اس دن نو کرنا اسی زہرا پاک دے پاک بچیاں نو خراج عقیدت پیش کرنا ہے اور کوشش کرو جتھے محفل پاک ہوئے اتھے جاؤ جتھے ذکر امام حسین ہوئے اتھے جاؤ اتھے جا کے شامل ہوو اتھے جا کے 2 آنسو وگاؤ قتل حسین اصل میں مرگ یزید ہیں یہ بہت وڈا تیر یزیدیاں دے سینے دے قتل حسین اصل میں مرگ یزید ہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد